کہنا اور جڑی عورت خود اپنے فیصلے کر کے خود کسی نال بھاگ جاندی ہے، حیران ہونا انہاں والدین تے جڑے پچھو ڈھونڈ کے تلاش کر کے بڑی مجبور کر کے انہوں واپس لے کے آ کے تے پھر وہ رشتہ کرتے پھردے نے، اور وہ گندی ہو گئی ہے، گندیاں کو جان دے قرآن نے کہہ دیتا ہے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات۔ اللہ فرماندے نے پکیزہ عورتاں پکیزہ مرداں واسطے، گندیاں عورتاں گندیاں مرداں واسطے اللہ نے فیصلے کر دیتے نے، اللہ نے سانو اختیار دیتا ہے، ہن فیصلے اسی کرنے نے کہ اسی ٹھیک کر رہے ہیں۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی بڑی بیٹی زینب دا نکاح ابو العاص نال کر کے دے دیتا، بعد اندر اسلام آیا، نکاح پہلے ہو گیا، اسلام بعد اندر آیا۔ جب اسلام آیا نا بعد اندر تے نبی پاک اللہ تعالی نے حکم نازل کر دیتا کہ مشرک عورتاں مشرکاں واسطے، کافر عورتاں کافر و کافراں واسطے، موید عورتاں موید واسطے۔ فرمایا ہن نبی پاک دی جڑی بیٹی ہے نا وہ اسلام لے آئی، مسلمان ہو گئی۔ ابو العاص کہ نہیں میں مسلمان نہیں ہونا، باپ دادے والا دین نہیں چھڑنا۔ تے نبی پاک نے فرمایا میری بیٹی نو پھر چھڑ دے۔ نبی پاک نے اپنی بیٹی نو اپنے کول بلا لیا کہ کچھ دنوں تو بعد ابو العاص کسی قافلے دے نال گزر رہے سن، مسلمان پھڑدے سن، انہاں نو لٹدے سن پھڑدے سن، تے وہ کسی قافلے نال جا رہے سن تجارت کی غرض نال، مسلمانوں نے دھریا نہ تے نس پیا، مسلمان پیچھے پیچھے تے اگے اگے، تے مدینے چ نا بھاگدا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھر آ گیا، داخل ہو گیا، تے داخل ہو کے نا تے ڈرے ہویا گھبرائے ہویا تے اگے حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ آ گئی۔ تے حضرت زینب آخر زندگی گزاری سی ابو العاص نال بڑا عرصہ گزاریا سی، تے جدو کانپ رہے نے نا ڈر رہے نے، فرمایا نہ ڈر نہ گھبرا۔ تے نبی پاک کی بیٹی نے آواز دیتا زینب نے ابو العاص نو میں پناہ دے دیتی ہے، ہن ابو العاص نو کوئی نقصان نہ پہنچائے۔ تے نبی پاک مسجد نبی اندر نے تے نبی پاک نے گل سنی نا تے اللہ دے نبی فرماندے نے میری بیٹی نے، صحابہ کرام انتظار سن نبی پاک دا کی حکم آندا ہے۔ نبی پاک فرماندے نے میرے صحابہ جس نے میری بیٹی نے پناہ دے دیتی، اس نے محمد نے بھی پناہ دے دیتی، جلدی جلدی میرے نبی آئے۔ فرمایا زینب ابو العاص نے تسی پناہ دے دیتی، میں محمد نے بھی پناہ دے دیتی، لیکن یہ قریب نہیں جانا، الگ رکھ، یہ تیرا نکاح ختم ہو گیا ہے، ایک کافر تو مسلمان ہو چکی ہیں، یہ تیرا نکاح ختم ہے۔ یعنی اللہ تعالیٰ نے جو قانون بنایا نا کہ کافر مرد کافر عورتاں اگر دور جلیت اندر نکاح ہو گیا، بعد اندر اسلام آیا، یا دونوں جناب مسلمان دونوں کافر نے انہاں چوں ایک مسلمان ہو گیا تو نکاح خود بخود ٹوٹ گیا ہے، یعنی ایک دے مسلمان ہونے نال نکاح ٹوٹ جاندا ہے۔ فرمایا نکاح ٹوٹ جاندا ہے۔ نبی پاک ہن تے بڑی پریشانی ہوندی ہے، لوگ جہیز دی وجہ کئی بیٹیاں گھر اندر بیٹھیاں نے جی جہیز تیار کر رہے ہیں، جہیز تیار کر رہے ہیں، بھائی جہیز نبی پاک نے اپنی بیٹیاں دی شادی کیتی ہے، حضرت ام کلثوم ام رقیہ نبی پاک نے جہیز نہیں دیتا، کیوں نہیں دیتا؟ جس نو نبی پاک نے اپنی بیٹیاں دیتیاں نا وہ بڑے امیر سن، عثمان رضی اللہ تعالیٰ عنہ مالدار سن، تے نبی پاک نے ضرورت محسوس نہیں کیتی، جہیز نہیں دیتا۔ تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ چونکہ بالکل غریب سن، بلکہ بالکل ہی غریب سن، تے فرمایا نبی پاک نے ضرورت محسوس کیتی ہے تے نبی پاک نے فاطمہ نو جہیز دیتا ہے، جہیز میرے نبی دی سنت ہے، ضرورت محسوس کرو تے دے دیو، ضرورت محسوس نہ کرو، اگر نہیں دے سکتے بچیاں دا حق ادا کرو، نہیں دے سکتے تو نہ دے، اگلے نو کہو یار تو گھر لے کے جانا سامان بنا جہیز تے لے جا۔ فرمایا پھر جس طرح نبی پاک نے دو بیٹیاں نو جہیز نہیں دیتا، آخری بیٹی نبی پاک نے جہیز ضرورت اتنے محسوس کیتی ہے، جہیز دے دیتا ہے۔ فرمایا نکاح نبی پاک دی سنت ہے۔ اگلی حدیث نبی پاک علیہ السلام فرماندے نے جدو تسی اپنی بیٹیاں دا نکاح کرنا نا لوگ پتہ چار چیزاں دی بنا تے نکاح کردے نے، نبی پاک نے اے اللہ نے دسیا نا تے واقعی سی ویکھ رہے واقعی انجے گل ہے، چار چیزاں دی بنا تے نکاح ہو رہے نے۔ نبی پاک نے فرمایا یا لوگ حسب نسب ایک نکاح دا پیغام بھیجنے جا رہے دا حسب نسب چنگا چنگی قوم دا ہے، اللہ قوم دا ہے، وڈی قوم دا ہے، اسی بھی وڈی قوم دے ہیں تے انہاں دے وچ نکاح کرنا ہے۔ لوگ حسب نسب ایک کے رشتہ کردے نے۔ دوسری چیز نبی پاک نے بیان فرمائی لوگ مال ویکھ کے رشتہ طے کردے نے، اے چنگا گھر ہے، چنگے کھان پین والے نے، مال ویکھ کے رشتہ کردے نے۔ تیسری شک نبی پاک نے فرمایا لوگ حسن ویکھ کے جب رشتہ کردے نے، کسی نو لڑکے دا حسن پسند آ گیا، کسی نو لڑکی دا حسن پسند آ گیا، حسن ویکھ کے جناب رشتہ کردے نے۔ تے چوتھی چیز نبی پاک نے فرمایا کچھ لوگ دین دیکھ کے رشتہ کردے نے، یار دین چنگا ہے، مال تھوڑا ہی ہے نا، بندہ دیندار ہے، یار مال باویں کھاندے پیندے تھوڑے نے
لیکن گھرانہ دیندار ہے، لڑکی دیندار ہے۔ اور دین دا مطلب یہ نہیں کہ مسجد دا مولوی ہوئے، اور دین دا مطلب یہ ہے یار نمازی نے مشرک نہیں، نمازی نے غیرت مند نے، حیا والے نے، گل بات والے نے، کردار والے نے، اچھے نے، بغیرت نہیں، حیا والے نے، نمازی نے، یہ نام ہے دین۔ مشرک نہیں ہے، نمازی نے گھر اندر اس بچی دا باپ نمازی ہے، بچی دی ماں نمازی ہے، بچی دے بھائی نمازی نے، اے بچہ نمازی ہے، اس دے والدین نمازی نے، اے دے بھائی نمازی نے۔ فرمایا دین اس چیز دا نام ہے۔ فرمایا چار چیزاں ویکھ کر کے تسی رشتہ کر لوگ رشتہ کردے نے تے نبی پاک فرماندے نے او میرے امتیوں اگر میری گل منو نہ تے فرمایا مال نہ دیکھو، حسن نہ دیکھو، حسب نسب نہ دیکھو، دین دیکھ کے رشتے کرو، اللہ برکتاں پا دے گا، اللہ محبتاں پا دے گا، اللہ سکون رکھ دے گا۔ دین دیکھ کے رشتے، اللہ دی قسم اللہ دی زمین تے جنہ لوگوں نے دین دیکھ کے رشتے کیتے نے انہوں نے وہ بڑے خوش نے، اللہ نے برکتاں پائیاں نے، اللہ خوش ہو جاندے نے، اللہ برکتاں پا دے۔ وہ رشتہ کیویں ٹوٹے؟ وہ جڑا نبی دے کہن تے ہویا ہے، دین ویکھ کے لوگوں نے کہ اور اللہ کیوں رشتے توڑے؟ جرات شیطان دی، حالانکہ زمین تے شیطان لوگوں کو بڑے بڑے گناہ کرواندا ہے تے خوش نہیں ہوندا، چھوٹے چھوٹے بھیجدا جاؤ گناہ کر کے، شام واپس جاندے نے، ہاں جی تو کی گناہ کر کے آیا؟ او میں دو بائیں لڑا کے آیا، او کوئی نہیں ایڈا وڈا کام۔ او تو کی کر کے آیا؟ میں فلانے کو بدکاری کرا کے آیا، او ایڈا وڈا کام تو نے کوئی نہیں کیتا، چھڑ پیچھے چھائے۔ تو کی کر کے آیا؟ میں فلاں کو چوری کروا کے آیا، او ایڈا وڈا کام کوئی نہیں۔ تو کی کر کے آیا؟ او میں ایک بندے کو بندے نو قتل کروا کے آیا، این میں غصہ ہونے اندر بھریا، اونے دوسرے کو قتل کر دتا، او ایڈا وڈا کام کوئی نہیں۔ اگلا آندا کہندا میں میاں بیوی دے درمیان جدائی دلوا کے آیا، او آندا میرے قریب آ، تھاپڑے ماردا ہے، سب تو بڑا کام تو کر کے آیا، قتل کروا کے آیا، چھوٹا کام کر کے آیا، چوری کروا کے آیا، چھوٹا کم کر کے آیا، میاں بیوی دے درمیان اختلاف پوا کے آیا، لڑائی کروا کے آیا، جدائی پوا کے آیا تے تھاپڑیاں ماردا ہے، کہندا تو سب تو بڑا کام کر کے آیا، پانی جائے تھوڑا جہا، بڑا کام کر کے آیا۔ فرمایا دین دے رشتے حسب نسب نہ دیکھو، مال نہ دیکھو، نبی پاک نے فرمایا حسن نہ دیکھو بلکہ دین دیکھو۔ مال دیکھیا، مال ختم ہو گیا، محبت ختم ہو گئی۔ حسن دیکھیا، حسن ختم ہویا، محبت ختم ہو گئی۔ اللہ کی قسم ہزاراں گھر ایسے جاننے دیکھے نے جنہوں نے مال دیکھ کے رشتے کیتے، فرمایا اللہ کی طرف کو ازمائش آ گئی، کنگال ہو گئے، وہ عورت چھڑ کے چلی گئی۔ اگر جناب مرد نے دیکھا عورت مالدار ہے، وہ جی مرد چھڑ دیتا، کہ عورت نے مرد نے چھڑ دیتا، فرمایا جنہاں حسن ویکھے کوئی اللہ کی طرف ازمائش آ گئی، حسن ختم ہو گیا، چھڑ دیتا کہ نوی حسن والی نظر آئی، اندر نکاح کر لیا۔ فرمایا حسن دیکھو گے، مال دیکھو گے۔ سورت بقرہ اندر نا ایک نے اپنے چچا دی بیٹی دا مال ویکھیا نا، چچے کول مال ہے تے نیت کی ہے کہ انہیں کول مال ہے تے انہیں بڑا مال ہے کہ آنا تے ہکا بیٹی ہے تے اندر نکاح کرنا، اون تے چاچے نے مینوں دینی نہیں کیونکہ دے کرتوت چنگے نہیں سن، کیونکہ یہ دین اچھا نہیں سی، یہ چنگے کرتوت ہوندے تے چچے نو قتل کرنا سی۔ یعنی اتنا تے بھیڑا ہے سی نا، شرابی بھیڑا سی، گندا سی، انہوں پتہ سی انہیں چچے نے مجھے رشتہ نہیں دینا، انہیں کرنا کہ اس نو مار دینا، قتل کر دینا، کہ انہیں چچے نو قتل کر کے کہ اس لڑکی نال پلاننگ کی ہے کہ اس لڑکی دا مال ویکھ کے وہ نکاح کرنا چاہتا ہے کہ انہیں جناب اپنے چچے نے قتل کر دیتا ہے۔ فرمایا مال نہ دیکھو، حسن نہ دیکھو، حسب نسب نہ دیکھو، بلکہ دین دیکھ کر کے کم از کم دین ضرور دیکھو۔ نمازی تے ہے، مشرک تے نہیں، دین دیکھ کر کے اپنی بیٹیاں دا نکاح کر کے دیو۔ نبی پاک کرے صلوات والسلام جنگ ہوئی، جنگ دے اندر بڑیاں عورتاں لونڈیاں دی شکل اندر مسلماناں دے حصے اندر آئیاں۔ حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ، ماں جی صفیہ رضی اللہ، ایک سردار دی بیٹی عام عورت نہیں سی، لونڈی بن گئی، جنگ حاصل آ گئی تے نبی پاک نے حضرت صفیہ دا جدوں اخلاق دیکھیا ہے نا، کردار دیکھیا نا، مسلمان ہو گئی تے نبی پاک نے دا دین دیکھیا ہے تے نبی پاک نے فرمایا میرے صحابہ صفیہ نال میں محمد آپ نکاح کراں گا۔ نبی پاک نے نکاح کیتا ہے، حضرت صفیہ دا دین دیکھیا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ رات نو گشت کر رہے نے تے رات نو گشت کردے گھر دے قریب ہو گیا۔ روایت اگرچہ تھوڑی جی کمزور ہے لیکن مانن دے لحاظ بڑی زبردست ہے۔ فرمایا عمر رضی اللہ تعالیٰ عنہ گھر دے قریب
مشہور واقعہ بڑا ہی مشہور ہے. فرمایا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدوں رات دے گھر دے قریب گئے نا تے اندروں ایک ماں تے ایک بیٹی بحث کر رہی نے. عمر رضی اللہ تعالیٰ کن لا کے سنے کی گلاں کردیاں پئیاں اس ٹائم. ماں کہندی اپنی بیٹی نو دودھ دی آن تو پہلے پہلے دن ہون والا ہے. فرمایا آن تو جنہاں نے دودھ لینا انہاں دے آن تو پہلے پہلے دودھ دے اندر پانی پا دے. تے بیٹی کہندی نہیں نہیں ماں جی یہ کیڑا کام تو کہن لگی ہے پانی پا دیا. نہیں نہیں. فرمایا نہیں نہیں عمر بڑے سخت خلیفہ نے بڑے سخت حکمران نے انہاں نوں پتہ لگے گا تے پتہ نہیں کیویں سزا دے گا. تے ماں کہندی بیٹی نو عمر اس ٹائم کیڑا ویکھ رہا ہے. تے بیٹی نے جڑی اگلو گل کیتی نا پیرا تھلے زمین نکل گئی. فرمایا ماں اگر عمر نہیں دیکھ رہا عمر دا رب تے ویکھ رہا ہے جڑا تیرے چ بھی ویکھدا ہے. عمر رضی اللہ تعالیٰ عنہ اس لڑکی دا دین بڑا پسند آیا ہے. عمر رضی اللہ تعالیٰ لڑکی دی تربیت بڑی پسند آئی ہے. عمر رضی اللہ تعالیٰ اس گھر دے جناب دروازے تے نشان لا دیتا ہے. صبح امیر المومنین نے اپنے رشتہ اپنے بیٹے دا رشتہ بھیج دیتا ہے. غریب جہا گھر ہے. فرمایا دین دیکھیا ویسے غریب نے اس بچی دا کردار دیکھیا او دا جناب دین دیکھیا اس دا اخلاق دیکھیا تے اپنے بیٹے دا رشتہ بھیج دیتا ہے. فرمایا دین دیکھو نبی پاک روایتاں بڑی مشہور نے بڑی سب و کموز نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اپنی پھوپھی دی بیٹی زینب نو وہ اللہ تعالیٰ دا انتخاب ہے. اللہ زمین تے جب نبیاں دے انتخاب کردا ہے نا تے اللہ دی زمین تے جس تو جڑا سب تو بڑا خاندان ہوندا ہے نا اللہ نبیاں نو اون دے وچوں بناندا ہے اون دے وچوں نبی دا انتخاب کردا ہے. اس وقت عرب دے اندر سب تو بڑا خاندان محمد رسول اللہ دا خاندان ہے. خاندان دا بڑا ہونا اور بات ہے غربت تے جناب امیری غریبی دا ہونا اور بات ہے. فرمایا سب تو اونچا خاندان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہے. تے اللہ دے نبی اپنی پھوپھی دی بیٹی زینب رضی اللہ تعالیٰ عنہ کی کہندے نے او زینب میں محمد صلی اللہ علیہ وسلم میں نبی دیاں بیٹیاں کوئی نہیں ہیں اس وقت میں نبی دیاں اس وقت نبی پاک دیاں بیٹیاں دا نکاح ہو گئے سن. فرمایا زینب میریاں بہناں کوئی نہیں تو ایک قسم دی میری پھپھو دی بیٹی ہے. تے فرمایا میں فیصلہ کیتا ہے میں تیرا نکاح زید نال کر کے دے دیاں زید نو کر کے دیاں. زید غلام ہے تے میں این کر کے سمجھانا جس طرح کہ وہ بڑی پیاری گل سمجھ آئی. سیف الخار ملتانی صاحب سمجھا رہے سن کہ تسی غلام دی اس وقت او لوگ غلام نو اس نظریے نال دیکھتے سن جویں تسی اج دا انج لا لو کہ ایک مسلی اٹھ کے آ جائے میلے کپڑے ہون تے آ جائے تے کہ سید نے کہے مینوں بیٹی دا رشتہ دے. اے مڑ بھی کچھ نہ کچھ دی قدر ہے اج دے مسلی دی لیکن اس وقت دے غلام دی بالکل ماشرت اتنی قدر بھی کوئی نہیں سی. اس حقارت دے نال لوگ دیکھتے سن. حیران ہو گئی حضرت زینب بھی کہ میرا نکاح اللہ دے نبی میرا تسی انتخاب کیتا ہے. اللہ دے نبی فرماندے نے ہاں زینب میں زید دا دین ویکھ کے میں زید دا اسلام ویکھ کے میں زید دا دین ویکھ کر کے فیصلہ کیتا ہے میں زید نال محبت کرنا وا. تے حضرت زینب رضی اللہ تعالی عنہ کہدیاں نے میرا ارادہ تے کوئی نہیں ہے لیکن تسی فیصلہ کیتا ہے تے مینوں آمین ہے. نبی پاک نو رشتہ کروایا ہے تے صرف دین دی بنا تے کروایا ہے. فرمایا نبی پاک دا خاندان ویکھ لو تے فرمایا زید غلام ویکھ لو نہ نوکر ہے غلام ہے جدی معاشرہ حیثیت بھی کوئی نہیں. تے نبی پاک نے ثابت کیتا ہے اے بیٹیاں والو فرمایا خاندان نہ دیکھو مال نہ دیکھو حسن نہ دیکھو اپنی بیٹیاں تے بہناں دے رشتے ضرور کرو لیکن دین دیکھو اللہ برکتاں پا دے گا. تسی چاہندے ہو نا اچھا پاویں اچھا کھان اللہ دی قسم دین وچ رشتہ کر دیو تو ویکھیں گا اللہ تینوں دکھائے گا کھان کے بھی تیرے نالوں اچھا پین کے بھی تیرے نالوں اچھا اللہ لباس بھی پیارے پہنائے گا اللہ پردے بھی عطا کر دے گا جڑے تینوں اللہ دوتے دے گا وہ تربیت بھی بڑی اچھی ہوئے گی وہ بھی بڑے نیک ہون گے. فرمایا دین دی بنا تے بیٹیاں دے رشتے کرو دین دے کے اپنی بیٹیاں دے رشتے کرو دین دیکھو دین دیکھو. موسیٰ علیہ السلام اللہ دے نبی نے مدینہ مصر اندروں نکلے مدین چلے گئے تے ایک جناب بزرگ ہے جد اللہ نے قرآن پاک کے اندر ذکر کیتا ہے. کچھ تے کہندے شعیب علیہ السلام نے کچھ کہندے ویسے اللہ دا نیک بندہ ہے انہاں دی بیٹیاں بکریاں چرا رہی نے انہاں نوں پانی پلا کے دتا وہ ٹائم نال واپس چلیاں گئیاں باپ حیران ہو گئے جلدی جلدی واپس آ گئے. خیر ہے فرمایا ایک بندے نے پانی پلا کے دتا فرمایا جاؤ اس بندے نوں لے کے کون ایڈی بڑی نیکی کرن والا انہاں وچوں ایک آئیے تے موسیٰ نبی اُتے درخت دے تھلے کھڑے نے اللہ کول دعاواں کردے پے نے اللہ میں فقیراں تے
تو غنی ہے اللہ پیٹ اندر بھوک بھی بڑی لگی ہوئی ہے کہ وہ جناب اس بزرگ دی بیٹی آ گئی فرمایا میرا باپ تمہیں بلا رہا ہے فرمایا جڑا تو سانو بکرے نو پانی پلایا نا میرا باپ تمہیں مزدوری دینا چاہتا ہے کہ وہ جڑی اور اللہ نے قرآن دا نقشہ کھینچیا ہے وہ جڑی بیبیاں نے کیونکہ رستے دا گھر دا پتہ اس عورت نو ہی ہے اس بیبی نو ہی ہے وہ اگے اگے ٹر پیندی ہے موسیٰ نبی پیچھے پیچھے ٹر پیندا ہے کہ ہوا دے جھونکے نال چادر پاندیاں سن عورتاں ہوا دے جھونکے نال پنڈلی تو چادر ہٹی ہے نا تے موسیٰ نبی غیرت مند ہے انہوں کہندے نے حیا والے غیرت مند موسیٰ نبی کہندے نے او بی بی روکنا تو میں پیچھے چل تے میں تیرے اگے چلنا وا تے جدے جدے جانا ہوئے انج بھی نہیں آکھے مینوں بول کے دس دے فرمایا نہیں نہیں کیونکہ اللہ فرماندے نے او غیر محرمہ نال جدوں گل کرنی ہے تے فرمایا اس انداز نال نہیں کرنی کہ اگلا تواڈے تے میل ہو جاوے گل ضرور کر سکدی ہو لیکن اس انداز نال نہیں کرنی تے موسیٰ نبی نے کہا گل بھی نہیں کرنی میں تیرے اگے اگے چلنا تو میرے پیچھے پیچھے چلنا ہے تے جدے جدے جلد میں سیدھا جا رہی ہوں تے جتھے مڑنا ہوے اوتھے پتھر سٹ دیویں کنکر چک لا اوتھے کنکر سٹ دیویں بائیں جانا تے بائیں کنکر سٹ دیویں دائیں جانا تے دائیں کنکر سٹ دیویں فرمایا موسیٰ نبی اس گھر تک پہنچ گئے تے جناب اس بندے نے ساری گلاں پوچھیاں موسیٰ نبی نے دسیاں میں بڑا ستایا ہوا مینوں اپنی قوم نے کھڑ دیتا اپنے علاقے دے اندروں فرمایا کوئی مسئلہ نہیں تے جڑیاں بیٹیاں نے نا ہائے اللہ اور شرم والیاں حیا والیاں سن اللہ تعالی نے انہاں دا حیا قرآن اندر بیان کیتا ہے کہ جدو موسیٰ نبی لے کے چل رہی ہے نا جو دی نظر زمین تے نے انہیں پردہ کی تو حیا دی چال چل رہی نے فرمایا نیک عورتاں نے تے جناب وہ اپنے باپ نو کی کہہ دیاں نے ابا جان ساڈے دواں وچوں ایک دا نکاح کر کے دے دے ایندے نال نکاح کر کے دے دے اے ہمت والا بھی بڑا ہے تے امانتدار بھی بڑا ہے تے باپ پریشان ہو گئے تینوں کیویں پتہ لگا طاقتور بھی بڑا ہے تے امانتدار بھی بڑا ہے تے کہندے بابا جی میں تانوں دسنی آ ہمت والا اس طرح ہے جڑا حکم ہے نا جتھوں اساں بکریاں نو پانی پلاندیاں سن 10 بندے ڈکنا اٹھا کے سائڈ تے رکھ دے نے انہیں کلے ڈکنا اٹھا کے سائڈ تے رکھ دیتا ہے اللہ دا نبی ہے اللہ دا نبی ہے تے فرمایا مانندار اس طرح ہے جدوں میں لے کے آ رہی سن تے میں اگے اگے چلدی پئی ساں تے پنڈلی تو میرا کپڑا ہوا نال سائڈ تے ہویا ہے تے انہاں مانندار نہ حیا والا غیرت مند ہے اے مینوں کہندا تو پیچھے چل تے میں تیرے اگے چلنا وا اوتھوں مینوں پتہ لگ گیا ہے غیرت مند بھی ہے حیادار بھی ہے کہ اس بندے نے اس بزرگ نے موسیٰ نبی نو اپنی بیٹی دیتی ہے تے دین دیکھ کے دیتی ہے نہیں ویکھیا پتہ نہیں کتوں آیا بھاگ جائے گا فرمایا کیا دیندار ہے اللہ نو حاضر ناظر رکھ کے اللہ دی رضا واسطے اپنی بیٹی اس دے حوالے کر دیو جدوں تسی دین دیکھ کے دیندار نو اپنی بیٹی حوالے کیتی ہے میرا اللہ فیصلہ کرے گا تہاڈی بیٹی نو میرا رب ضائع نہیں ہون دے گا تو دین دیکھیا سی اس واسطے میرا رب مدد کرے گا فرمایا بیٹیاں دے رشتے کرو اپنی بہناں دے رشتے کرو نبی پاک دی سنت بڑا نسخہ اللہ دے نبی دس گئے نے فرمایا دین دیکھ کے جناب رشتے کرو اللہ برکتاں پا دے گا ہن تے میں حیران ہونا کئی گھر اندر جناب ہن جی کی ہے جی رشتے کرنے نے لیکن کئی گھرانے اندر بچیاں بیٹھیاں نے مینوں پتہ لگدا ہے وہ کیوں بیٹھیاں نے جی رشتے کوئی نہیں مل رہے میں اگلے دن ایک جگہ دم کرن گیا دم کیتا چھوٹے بچے نو تے او جی بوڑھی ماں کہندی سنو جی قاری صاحب میں کہ ہاں جی فرمایا میری بیٹیاں بیٹھیاں نے تے کوئی صاحب تسی کر لیندے ہو رشتے کوئی نہیں آ رہے میں کہ ماں جی رشتے تسی رشتے داراں وچ ہی کر دیو خاندان اندر کر دیو یا باہر بھی کر لیندے ہو کوئی ڈھونڈاں گے تے کہندے نہیں نہیں رشتے تے اپنے خاندان وچ بھی کرنے نے میں کہ ماں جی خاندان نہیں دیکھو تسی دین دیکھ کے رشتے کر دیو اللہ تعالی جو تو دل اندر یہ آئے گا نا کوئی دیندار رشتہ مل اللہ بھیج دے گا پھر جب تمہارے دل اندر آیا گا نا اللہ کوئی دیندار رشتہ آ جائے اسی اپنی بیٹیاں رشتے کر کے دے دیں گے اور دین ذہن اندر رکھ رشتے میرے رب بھیج دے گا میرا اللہ بھیجے گا آسمان تے فرمایا نہیں پھر خاندان کہے گا کہ انہوں خاندان چ لیا کسی نے اس واسطے باہر کر دے بنا ہائے اللہ میری وہ مڑ جائے خاندان جتوں نکلیا کیا حیثیت ہے خاندان دی خاندان دے تانیاں تو ڈرن دی وجہ تو اپنی معصوم بیٹیاں جوان بیٹیاں نو گھر اندر بٹھا کے بیٹھی ہیں ایک گڑی شاہدہ دین ہے ایک گڑی غیرت ہے ایک گڑا حیا ہے فرمایا اللہ دا دین دے کر کے اپنی بیٹیاں دے رشتے کر دیو دین دے کر کے مال نہ دیکھو خاندان نہ دیکھو انسان دے کر کے اپنی بیٹیاں دے رشتے کر کے دے دیو حضرت عمر رضی اللہ تعالیٰ نو اسد اس گل نو غیرت محسوس کرنے آئے کہ کسی جناب دیندار نو کہہ دے میری بیٹی دا رشتہ لے لے غیرت محسوس کرنے آئے وہ اللہ دی قسم
میں اللہ دی زمین تے سب تو بڑے غیرت مند اللہ دے نبی ہوندے نے، فرمایا اس تو بعد ولی ہوندے نے، اس تو بعد نبی پاک دے نبیوں تو بعد صحابی ہوندے نے۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ، او کون عمر رضی اللہ تعالیٰ عنہ؟ ہائے ہائے او عمر، نبی پاک فرماندے نے میں معراج تے گیا، عمر جدوں میں معراج تے گیا میرے نبی واپس آ کے دس رہے نے، عمر میں جنت دی سیر کر رہے ہیں، محل تے میں بڑے بڑے ویکھے نے، ایک مال ویکھیا تے میں ویندا ہی رہ گیا، او انو پیارا مال تے میں جبرائیل کول پوچھیا، فرمایا محل کس دا ہے؟ فرمایا اے تواڈے غلام عمر دا محل ہے۔ کہ عمر ہے میرا دل کیتا مالی بڑا سونا رب نے تیرے واسطے تیار کر کے رکھیا، میرا دل کیتا ہے میں تو تیرا محل ویکھاں۔ فرمایا پھر کی ہویا؟ حضرت عمر رہند گئے، حضور پھر کی ہویا؟ فرمایا نبی پاک نے عمر میں پھر تیرے محلے چ داخل ہو گیا، جدو تیرے محلے چ داخل ہو جانا محل اگے ایک ہور بیٹھی سی تے میں فوراً ہی باہر آ گیا۔ فرمایا نبی پاک نے کیوں یا رسول اللہ؟ فرمایا عمر میں نے تیری غیرت یاد آ گئی، تو اتنا غیرت مند ہے، حضرات سب تو زیادہ غیرت مند اللہ ہے، اس تو بعد غیرت مند نبی نے، اللہ دی زمین تے سب تو بڑا کوئی غیرت مند ہے وہ محمد رسول اللہ نے، اور عمر اتنا غیرت مند ہے جس دی غیرت دا حیا محمد رسول اللہ کر رہے ہیں، او عمر غیرت مند ہے۔ او عمر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر دی بیٹی ہے بیوہ ہو گئی، ٹینشن بڑی ہے بیٹیاں دی، بیوہ ہو گئی، گھر اندر بیٹھ گئی۔ امیر المومنین عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر اندروں نکلے، بیٹی دا رشتہ لے کے نکلے، فرمایا چلدے چلدے ابو بکر کھل گئے، فرمایا ابو بکر ایک گال کرنی ہے، فرمایا اس ٹائم آئے نے جس ٹائم آن دا کوئی بندہ عام روٹین نال نہیں آندا، اس ٹائم آئے نے جس ٹائم کو لگدا کوئی خصوصی ضرورت پئی تے پھر آئے نے۔ فرمایا ابو بکر میں تواڈے کول خواہش لے کے جانا، ایک تڑپ لے کے جانا۔ ابو بکر کہندے نے ہاں کس واسطے آ رہے ہو؟ حضرت عمر کہندے نے ابو بکر میری بیٹی صفیہ میری بیٹی حفصہ او دے نال تسی نکاح کر لو، پسند کرو نا تے او دے نال نکاح کر لو۔ تے ابو بکر کہندے نے عمر مینوں پسند ہی کوئی نہیں ہے، میں نہیں کرنا نکاح۔ حضرت عمر رضی اللہ بڑے پریشان ہوئے، فرمایا بیٹیاں دا رشتہ لے کے گیا وا، بیٹی دا رشتہ لے کے گیا وا، اگوں ایویں دا جواب بندہ کہہ سکدا سوچاں گا دیکھاں گا خیال کراں گا حضور نال مشورہ کراں گا۔ فرمایا ٹھوک کے جواب تا نہیں کرنا عمر، نہیں کرنا تیری بیٹی نال رشتہ۔ حضرت عمر کہنے کیویں دا جواب ہویا؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ گھر نہیں آئے، اے فرمایا سیدھا عثمان دے گھر چلے گئے، حضرت عثمان دے گھر چلے گئے، فرمایا اے عثمان رضی اللہ تعالیٰ عنہ میری بیٹی حفصہ دے نال تسی نکاح کر لو۔ حضرت عثمان تازہ تازہ غم ام کلثوم دا فوت ہوئی نے، فرمایا ہاں میں جے تک مینوں غم بڑا تازہ تازہ غم میری بیوی فوت ہوئی ہے، نبی پاک دی بیٹی فوت ہوئی ہے تے میں جے تک میرا کوئی ارادہ نہیں۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ گھر آ گئے، تھوڑی دیر سوچیا تے پھر شکایت لا کے نبی پاک کولو چلے گئے، فرمایا انہاں کولو اے بڑے شیوخ نے ابو بکر اور عثمان انہاں کولو جواب ملیا، ہور کینو رازدان سمجھ کے ہور کہندے کول جاواں بیٹی دا رشتہ لے کے، انہیں ٹھکرا دیتا، میرے تے اگے قدم ہی روک گئے نے، ہن میں اگے نہیں جا سکدا۔ نبی پاک کولو چلے گئے، فرمایا سونیا بیٹی دا رشتہ لے کے گئے ابو بکر صدیق دے کولو تے انہاں نے انکار کر دیتا۔ بندہ اتنا تے کہندا نا کہ مشورہ کر لواں گا، سوچ کے تینوں دساں گا۔ پھر عثمان کول گیا تو انہوں نے بڑی عجیب جلفہ نال جواب دیتا ہے، اللہ دے نبی فرماندے نے او عمر پریشان نہ ہو، پریشان نہ ہو، پریشان نہ ہو، پریشان نہ ہو، جد نال تیری بیٹی دا نکاح ہوئے گا او عثمان نالوں بھی اعلی ہوئے گا، ابو بکر نالوں بھی اعلی ہوئے گا، اودے نال تیری بیٹی دا نکاح ہوئے گا تے عثمان نال جس دا نکاح ہوئے گا محمد دی بیٹی ہوئے گی۔ تے نبی پاک فرماندے نے اے عمر تیری بیٹی حفصہ نال میں محمد خود ارادہ رکھنا نکاح کرن دا۔ تے جد میں گل کھل گئی نا تے ابو بکر صدیق ہون گئے، حضرت عمر کو فرمایا او تانوں غصہ تے لگا ہوئے گا نا جدوں تو بیٹی دا رشتہ لے کے آیا تو میں انکار کیتا، اللہ دی قسم میں انکار نہیں کرنا، میں انکار تاں کیتا ہے جیڑی گل نبی پاک نے تینوں کیتی ہے نا کہ میری بیٹی تیری بیٹی دا رشتہ میں کراں گا، اے تے نبی پاک نے تیرے نال تے ہون کیتی ہے جدوں تو میرے کول رشتہ لے کے آیا بیٹی دا، اس تو پہلے نبی پاک نے مینوں یہ دس دتا سی کہ عمر دی بیٹی نال میں رشتہ کرنا چاہنا تے نبی پاک دا راز سی میرے کول، میں پہلے دسنا بھی تینوں نہیں سی چاہندا، میں تینوں لالچ کیوں رکھنا، سوچ کے دساں گا، یہ تے لارے نے۔ فرمایا میں تینوں کہنا سی قبول کر لینا سی، میں انکار تاں کیتا ہے لالچ کیوں رکھاں جدوں مینوں پتہ ہے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خود تیری بیٹی نال نکاح کرنا چاہتے ہیں۔
فرمایا دین دیکھ کر کے رشتے کر دیو، دین دیکھ کر کے رشتے کر دیو۔ اللہ فرماندے نے جو تسی دین دیکھ کے رشتے کرو گے نا لتسکنو الیہا، اللہ اندے وچ سکون رکھے گا۔ ہن دعاواں کرنے بڑی پیاری دعا ہے قرآن پاک اندر، ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ کی معنی اس دعا دا؟ اللہ ساڈیاں بیویاں، اللہ بیویاں دے اندر میری آنکھاں دی ٹھنڈک رکھ دے، اللہ بیوی دی وجہ تو پریشان نہ ہو، اللہ کم از کم جڑا ساتھی نعمت دا بنا دے، بندہ باہروں اندر آوے تے ٹھنڈ پہ جاوے، اللہ انج دا تینوں بنا دینا۔ فرمایا ہن تو دعاواں کرنا، ہن تو آپ کرن دا کیا فائدہ؟ جدوں تو رشتہ کرن لگا سی اودوں حسن دیکھ کے کیتا، جدوں تو رشتہ کرن لگا سی فیصلہ کرن لگا سی اودوں مال دیکھ کر کے رشتہ کیتا، ہن دعاواں کردا پھرنا، اللہ ٹھنڈک نہیں مل رہی، سکون نہیں مل رہا، تینوں سکون ملنا ہی نہیں ہے۔ تو جدوں رشتہ کیتا سی اس دے نال اودوں تو اس دا دین نہیں سی دیکھیا، ایندا حسن دیکھیا سی، ایندا مال دیکھیا سی، ہن پتہ لگا جس ٹائم 2-4 بچے ہو گئے نے، ہن دعاواں کردا پھرنا ربنا ہب لنا من ازواجنا، اللہ ایسا بنا دے کہ میری اکھاں دی ٹھنڈک ہو جائے۔ فرمایا دین دیکھ کر کے فرمایا رشتے کرو تے اللہ ٹھنڈ پا دے گا۔ دین دے رشتے جویں جویں بڑھتے جان گے دین دے رشتے ان جن اللہ محبت پیدا کرتا جائے گا۔ ام سلیم رضی اللہ تعالی عنہا، اللہ تعالیٰ نے بیٹا دیتا ہے، ابو طلحہ رضی اللہ تعالیٰ نے دور چلے گئے نے کسی کام واسطے، کافی دنوں تو بعد آئے، شام رات نو 9 بجے پہنچے، 10 بجے پہنچے، انہوں نے پہنچن تو پہلے پہلے اطلاع دے کر کے گھر جانا چاہیے تاکہ بیوی اپنے خامد واسطے بناؤ شنگار کر لوے۔ فرمایا بیوی خامد واسطے بناؤ شنگار کرے، گھر اندر رہ کر کے خوشبو بھی لگا سکتی ہے خامد واسطے۔ فرمایا جس طرح دا خامد لباس پسند کرے اس طرح لباس بھی گھر اندر پا سکتی ہے، خامد نو خوش کرنے واسطے گھر دے اندر رہ کے کچھ بھی کر سکتی ہے، جو مرضی لباس پا لے گھر دے اندر، جو لباس ہوتا خامد پسند کرے، لیکن گھر دے اندر اندر حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ، ام سلیم تیار ہوئی، بچہ فوت ہو گیا، بچہ جدوں فوت ہو جانا تو ام سلیم رضی اللہ تعالیٰ کہندیاں نے ان دنوں تو بعد آ رہی ہے۔ فرمایا کہ بچے دی فوت کی سنے گا تے پریشان ہو جائے گا، ان دنوں تو بعد بیچارہ سکون کیویں حاصل کرے گا؟ اللہ نے بیویاں سکون واسطے بنائیاں نے نا، اے تے بیچارہ ان دنوں تو بعد آ جائے، اگے بیٹے دی گم جناب بیٹے دی فوتگی دا پتہ لگے گا تے فرمایا سکون ہی ختم ہو جائے گا۔ ام سلیم نے کی کیتا ہے؟ فوت ہوئے نے بیٹے نو، ہائے ہائے پتہ دکھ تے ام سلیم تے نا، پیٹ اندر بچہ ام سلیم نے رکھیا ہے، تکلیفاں جنن لگیاں ام سلیم نے لگیاں نے۔ فرمایا بچے نو، مرے بچے نو، فوت شدہ بچے نو اے سائڈ تے کمرے اندر سلا دیتا ہے۔ ابو طلحہ آئے، تیاری کیتی، بناؤ شنگار کیتا، ناتیاں 2-3 صاف ہوئیاں نے، ابو طلحہ آ رہے نے، ابو طلحہ آ گئے، فرمایا خلوت اختیار کیتی ہے۔ فرمایا بچہ کیسا؟ فرمایا بچے نو رہن دیو، بچہ آرام کرے، بچہ آرام وچ ہے، بچہ مکمل آرام وچ ہے، بچے نو چھڈو۔ فرمایا خلوت اختیار کرو، سکون حاصل کرو۔ ابو طلحہ نے سکون حاصل کر لیا، جب سکون ہو گیا غسل کر لیا تے ہن ام سلیم انداز بھی بڑا پیارا، پیاریاں بیویاں، دیندار بیویاں، بڑا پیارا انداز ہے۔ ام سلیم کہندیاں نے ابو طلحہ اگر کسی بندے کول کوئی امانت ہوے، کسی بندے نے کوئی امانت دے تے وہ کہے میری امانت واپس کر دے، واپس کر دینی چاہیے یا نہیں کرنی چاہیے؟ ابو طلحہ کہندے نے واپس کر دینی چاہیے، جہی امانت ہے وہ اگر واپس لوے تے لے لوے، کوئی مسئلہ نہیں، اودی جو ہے۔ فرمایا جڑا بچہ اللہ نے سانو دتا سی نا وہ اللہ دی امانت سی، اللہ نے واپس لے لیا ہے، یہ تے رات دا ہی فوت ہویا، میں تینوں نہیں دسیا۔ ابو طلحہ نے ساری گلاں سنیاں تے سیدھے ہی نبی پاک کول چلے گئے۔ فرمایا اسی طرح میں سلیم نے کیتا ہے، بچہ میرا فوت ہو گیا مینوں نہیں دسیا۔ فرمایا سکون حاصل کیتا ہے، صبح غسل کیتا تے صبح مینوں دسیا ہے تے نبی پاک نو ام سلیم دا خامد نال سکون دینا، خامد نو سکون دینا، خامد نو محبت دینی، خامد نو پیار دینا میرے نبی نو اتنا پسند آیا ہے، اتنا پسند آیا ہے۔ میرے نبی نے سنیا تے اکھاں چوں آنسو، ہائے ام سلیم تیرے صبر اور سکون میں تینوں خامد نال اتنا ایڈی محبت ہے، ہائے خامد تے سکون دا خیال کیتا ہے۔ فرمایا اپنے بچہ تیرا اللہ دے رستے تے فوت ہو گیا ہے، صبر کیتا ہے لیکن خامد دے سکون، خامد نو سکون دیتا ہے۔ نبی پاک نو بڑا جناب بڑا پیارا انداز لگا تے نبی پاک ہاتھ اٹھا کے دعا کر دیندے
فرماندے نے اے میرے اللہ اے جڑی رات ہے نا مسلمہ تے ام سلیم جس رات اندر برکت پا دے اوے اللہ نے ایسی برکت پائی ہے ایک بیٹا اللہ نے دیتا ہے پھر دوسرا بیٹا اللہ نے دیتا ہے پھر تیسرا دیتا ہے اللہ نے فرمایا ہر سال 9 بیٹے ام سلیم نو دیتے نے تے 9 دے 9 حافظ قرآن دیتے نے فرمایا اے ہے چنگیاں بیویاں اچھیاں بیویاں اللہ تو دعا جو سنے سنایا اللہ اس پہ عمل دی توفیق عطا فرما